واذکر فی الکتاب مریم اذ انتبذت من اہلہا مکانا شرقیا فاتخذت من دونہم حجابا فارسلنا الیہا روحنا فتمثل لها بشرا سویا قالت انی اعوذ بالرحمن منک ان قلت تقیا قال انما انا رسول ربک لأحب لک غلاما زکیا قالت انا یکون لی غلام ولم یمسسنی بشر ولم اک بغیا قال کذالک قال ربک هو علی حین ولنجعلہ آیۃ للناس ورحمۃ منا وکان امرا مقضیا۔ عبداللہ کہنا اللہ اکبر، جی میں اسی جوش آوے تھے کہنا نعرہ تکبیر، تو عبداللہ کہندے نے اللہ دے رسول اللہ اکبر، اللہ بلاندے فرمایا تو اس بات تے راضی نہیں کہ 2.5 حصہ امت محمدیہ تسی ہوو گے جنت دے وچ؟ فرمایا اوے عبداللہ اس بات تے تسی راضی نہیں جے ادھی جنت میرے امتیاں نال بھری ہوئے گی، ادھی جنت۔ سبحان اللہ۔ اللہ پاک نبی پاک دے صحابہ نو بھی جزا دے تے سانو بھی اللہ پاک انہاں دے مگر مگر لے جائے۔ آمین کہہ دیو نا۔ ہائے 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 میرے سونیو، تاں تے میں کہنا دلوں کی تسکین بناتا ہے محمد نام ایسا ہے صلی اللہ علیہ وسلم۔ اور جنہ دے پیچھے لگ کے جانا ہے سونے نبی دی شان سنو، دلوں کی تسکین، حاجی جوید صاحب رسے ہو میرے نال ادھر دیکھو، دلوں کی تسکین بناتا ہے محمد نام ایسا ہے، خدا سے بھی ملاتا ہے محمد نام ایسا ہے صلی اللہ علیہ وآلہ وسلم۔ درودوں کی مہک سے یہ محفل آباد رہتی ہے، میری نظم میں سجاتا ہے محمد نام۔ العلماء ورثۃ الانبیاء، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ اقترب للناس حسابهم وهم في غفلة معرضون۔ اتھے جا کے پہنی ہے بڑی مشکل، اتھے عملہ دی سخت پرچول ہووے، اتھے کم نیارو سفار شاندہ، سارا کم اتھے تکڑی تول ہووے، تے ہر ایک دے سامنے آ جانا، تے جو منہ بولے بول ہووے، اوے او دے کولوں فرشتے آکی پوچھنا،
او خزانہ توحید دا جس دے کول ہووے تے شمع کول رہ کے جیڑے رہن زندہ. قاری عبدالقدوس صاحب آواز تھوڑی کو چیک نہ مارے، تھوڑی کو مٹھی کر دیو. شمع کول رہ کے جیڑے رہن زندہ تے سانو ایسے پتنگاں دی لوڑ کوئی نہیں. توڑ دیون جو شریعت دیاں حدانو سانو ایسے ملنگاں دی لوڑ کوئی نہیں. اور دل ہووے بلال دے دل ورگا، فیصلہ بادیو دل ہووے، ہاں ہاں دل ہووے بلال دے دل ورگا، او میرے مولا نو رنگاں دی لوڑ کوئی نہیں. ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے. درود و سلام امامنا فی الدنیا والآخرہ جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے ہے. میرے محترم بھائیوں، نوجوان ساتھیوں، بزرگوں اور پردے اندر سننے والی سلامی روحانی ماؤں اور بہنوں، عائشہ مسجد فیصل آباد شہر دے تسی باسیو، میں دعا کرنا اللہ پاک ساڈا ساریاں دا اس مقام تے 7 دنوں تو بعد جمعے دے خطبے اندر جمع ہونا اپنی بارگاہ اندر قبول فرمائے. کیونکہ میں نام لوانا تو پھر ٹائم لنگ جانا. حاجی طارمان صاحب پنجابی، حاجی جوید صاحب ماشاءاللہ، حاجی راشد صاحب سامنے پھب کے بیٹھے ہیں. وہ ٹوپی کدے کیتی جے؟ وہ پاؤ کیپ پاؤ ماشاءاللہ، میں نے پواتی تسی. اللہ پاک کو دعائے اور ساڑھے چاچا جی ایوب صاحب نو اللہ صحت دوے، قاری عبدالقدوس صاحب اور قاری عبدالحنان صاحب دیگر جتنے بھی تسی موجود ہو. یقینی بات اے وے اسی کچھ لین آئے ہیں تے کچھ سکھن آئے ہیں تے میں کچھ تانوں سنانا آیا ہاں. میں دین دا خادمہ کچھ تانوں سناواں. قرآن پاک دی جڑی آیت کریمہ بلکہ آیت کریمہ دا حصہ میں تلاوت کیتا ہے، ان دے اندر اللہ پاک نے قیامت دیاں چلکیاں وال توجہ دلائی. اللہ پاک نے فرمایا ایک وقت آنا ہے کہ زمین اسمان ختم، دنیا دا نظام ختم. دیکھو نا اے زلزلے تے آ جڑے سیلاب آ رہے نے، انہاں دی پیچھے کو وجہ ہے ظہر الفساد فی البر والبحر بما کسبت ایدی الناس لیذیقہم بعض الذی عملوا. فرمایا لوگو دنیا تے آ جڑے فساد پہ رہے نے نا، آ جڑا عذاب آیا اللہ والوں، اے سیلاب دا عذاب، یہ جڑی ازمائش آئی ہے یہ کادے تو آئی ہے؟ یہ جو قرآن پڑھو تے سمجھ آ جاندی ہے. نہ کسی ایم پی دا قصور ہے، نہ ایم این اے دا قصور ہے، نہ صدر دا قصور ہے، نہ وزیر دا قصور ہے. یہ قصور کدھا ہے؟ فرمایا بما کسبت ایدی الناس، یہ تواڈے ہتھاں دی گندی کمائی ہے، یہ تواڈے گناہاں دا سبب ہے، یہ تواڈیاں جناب غلطیاں دا سبب بن کے میرے تواڈے اوتے اللہ فرماندے نے جڑا وبال ہوندا ہے نا تواڈے تے، اے مینوں تے تواڈے نال پیار ہی انہاں میں. کئی کہندے نے جی 70 ماواں نال رب ود کے پیار کردا ہے. یہ کوئی حدیث نہیں بھی 70 رب تے او رب ہے جڑا 70 کروڑ ماواں نال ود کے پیار کردا ہے. 70 ماواں دی کی حیثیت ہے؟ پوری دنیا دے ود کے محبت پیار کرن والے ایک پاسے، رب دی محبت اپنے بندے نال ایک پاسے. تے میرے اللہ فرماندے نے تے مینوں تے اے بھی برداشت نہیں کہ میرے بندے نو کانٹا بھی چبھ جائے. یہ تواڈے ہتھاں دی کمائی ہے. اور پھر اللہ فرماندے نے ویکھو نا ایک وقت آنا ہے دنیا ختم ہو جانی ہے. اللہ پاک نے وہ سارا انداز قرآن پاک بیان کیتا ہے. اور پھر میں تے تسی جڑے اج موجود ہاں نا، اللہ نے تانوں موت دینی ہے تے پھر موت دین تو بعد اللہ نے عالم برزخ چو گزارنا ہے، یعنی عالم قبر چوں. پھر جدو اسی اٹھنا ہے پھر رب نے اٹھانا بھی قبراں چوں، پھر رب نے زندہ بھی کرنا ہے. کئیاں دا عقیدہ ہی کوئی مر گیا تے کام ختم. نہ، رب نے زندہ کرنا ہے، مینوں تانوں اپنے سامنے کھڑا کرنا ہے. اور پھر اللہ پاک نے جڑا انداز بنانا ہے نا قبراں چوں نکالن دا، وہ آپ نہیں بنانا، وہ ساڈے اعمال دے سبب تے بننا ہے.
जे अमल चंगे कीते होणगे चंगी हालत च कबरां चों निकलांगे, जे अमल गंदे होणगे ते गंदी हालत च कई अन्ने गूंगे होके निकलणगे, कई जनाब फिर आखिर ते मैं तुहानूं अज अंदाज दसना क़यामत दी झलक तो बाद। तुसी पिछला जुमा फिक्र आखिरत ते हजरत कोलों सुनिया ते मैं तुहानूं थोड़ा को नाल लै चलना और फिर तुहानूं थोड़ा को आगाही कुरान तो जिहड़ा ना वो आगाही कीती जाए, तुहानूं आगाह करा अल्लाह दे कुरान तो कि रब दा कुरान की कहंदा है। जदों क़यामत आनी है ना तो रब ने क़यामत दा दिन किसी चंगे बंदे ते कायम नहीं करना, अल्लाह ने मंदियां ते क़यामत दा दिन कायम करना है। वो क़यामत दा मंजर किंज दा होना है ते जदों फिर दुनिया तो जाना तो फिर कबरां चों नेकां ने किंज उठना है ते बदां ने किंज उठना है। और फिर जदों क़यामत दा दिन जदों अल्लाह ने शुरू करना है तो फिर इंज ही समझ लो कि फैसलाबाद चों निकल के मैदान माशर अंदर पहुंचना तो किंज पहुंचना है। लो इन्ना को खुतबा जुम्मा मैदान माशर दे अंदर इत्थों असी फैसलाबादों पाकिस्तान चों निकल के किवें पहुंचना है, वो अल्लाह दे कुरान ते गौर कीजिए। मेरी दुआ है कि मैं जो कुछ बयान करा अल्लाह मेरे समेत सानू सारियां नू अमल करन दी तौफीक अता फरमाए। मेरी और तुसां दे पीरो मुर्शद जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम मेरे पैगंबर दे सीने ते कुरान आया, फरमाया इक़्तरब लिन्नास हिसाबुहुम वहुम फी गफलतिम मुअरिज़ून। फरमाया बंदियां दा हिसाब करीब आ गया है, औरतां दा हिसाब करीब आ गया है। ये अपने जनाब नशे अंदर, कोई शराब दे नशे दे अंदर है, कोई जनाकारियां दे अंदर डुबिया पिया है, कोई बदकारियां दे अंदर लगे है। फरमाया इन्हां नूं पता ही नहीं इन्हां दे रजिस्टर खोलण दा हिसाब करीब आ गया है। इधर रब दा कुरान जे मैं तुहानूं एक होर मुकाम तो सुनावां ते रब दा कुरान जिदियां बोलियां बोलदा है। फरमाया वनुफ़िख़ फ़िस्सूर फ़साइक़ मन फ़िस समावाति व मन फ़िल अर्ज़ि इल्ला मन शाअ अल्लाह सुम्मा नुफ़िख़ फ़ीहि उख़रा फ़इज़ा हुम क़ियामुन यंज़ुरून। फरमाया जदों क़यामत दियां हौल नाकियां शुरू होण दियां, जदों करना दे अंदर फूंक मारी जाएगी, अल्लाह पाक ने एक फरिश्ते दियां ड्यूटियां ला दित्तियां ने, ड्यूटियां लातियां ने। जिहड़ा करना नूं पकड़ के खड़ा है अल्लाह दे हुक्म दे नाल फूंक मारेगा करना दे अंदर। जदों पहली फूंक मारेगा वो करना अंदर, अल्लाह दा कुरान कहंदा फ़साइक़ मन फ़िस समावाति व मन फ़िल अर्ज़ि। ओदी फूंक दी वजह तो जनाब दुनिया दा बंदा बंदा खत्म हो जाएगा। ओदी फूंक दी वजह तो हर मर्द ते औरत दुनिया तो चले जाणगे, दुनिया तो इंसानियत मुक जाएगी। अल्लाह पाक इंसाना दा खात्मा कर देगा। सुम्मा नुफ़िख़ फ़ीहि उख़रा, फिर करना दे अंदर दूसरी भी फूंक मारेगा। मेरे सोने हुण सवाल पैदा हुंदा है, अल्लाह पाक दे पैगंबर दा कुरान पाक दे अंदरों एक गल साबित हुई कि दो दफा करना दे अंदर जनाब इसराफील ने फूंक मारनी है। ते ना दोना नफियां दे दरमियान फर्क कितना होएगा। खोल रब दे पैगंबर दी हदीस दी किताब सहीह अल बुखारी दे अंदर अल्लाह दे नबी फरमांदे ने मा बैन नफ़तैन अरबाउन। अल्लाह पाक ना दोना नफियां दे दरमियान 40 दिनां दा फर्क पाएगा। 40 दिनां दे दरमियान जान दियो कि की होएगा जमीन दे नाल। इन्हां 40 दिनां दे अंदर जान दियो कि मेरा मालिक इस आसमान दे नाल, पहाड़ां दे नाल ते जमीन दे नाल की करेगा। जे नहीं समझ आंदी ते खोल रब दा कुरान। हाय कुरान ते मिट्टियां पै गईयां, लेकिन अज साडे जवान नूं कुरान पढ़न दा टाइम ना मिलिया। फरमाया वा यसअलूनका अनिल जिबाली, फरमाया जेड़े तुहानूं बुलंद
پہاڑ بلند پایا نظر آندے نے. اللہ انہاں 40 دناں دے اندر انہاں پہاڑاں نو زمین دی سطح دے برابر کر دے گا. پھر اگے کی ہوئے گا؟ فرمایا لا ترى فیہا عوجا ولا امتا. پھر اللہ پاک تیز بارش زمین تے نازل کرے گا. اس بارش دی وجہ تو زمین میدے دی طرح نرم ہو جائے گی. ہن کی ہویا؟ ثم نفخ فیہ اخری. ہن 40 دن گزر گئے نے. 40 دنوں تو بعد ہن میرے سونیو کی اللہ پاک فرمائے گا. اللہ دے پیغمبر دی حدیث نو کھولو، روایت مسلم دے اندر آندی ہے. فرمایا ہن 40 دن گزر گئے نے تے دوسری پھونک تو بعد اللہ دے پیغمبر فرماندے نے فَيَنْبُتُونَ كَمَا يَنْبُتُ الْبَقَلُ. اوے جویں زمین وچوں ترکاریاں اگدیاں نے میں بیبیاں تے بندے قبراں چوں نکلن لگ پین گے. اوے جویں زمین وچوں سبزیاں نکلدیاں نے ایویں بیبیاں تے بندے اللہ دے حکم دے نال قبراں چوں اٹھن لگ پین گے. انہاں دا ماس جڑدا جائے گا ہڈیاں دے اوتے. اٹھ کے تے تصویراں بن جان گیاں تے بندہ ثابت بن کے رب اپنے سامنے پیش کر لوے گا. ہن سارے ہی کھڑے نے تے جانا کتے وے؟ روایت بخاری اندر پہلے نمبر تے ذہن وچ رکھو کہ او جناب بندہ کھڑا ہے تے کس حالت دے اندر کھڑا ہے. نیک وی انج کھڑے ہون گے تے بد وی انج کھڑے ہون گے. روایت بخاری دی فرمایا یحشر الناس یوم القیامہ، یحشر الناس یوم القیامہ وفاتن اراتن گرلن. فرمایا جسم تے لباس نہیں ہوئے گا، پیری جتی نہیں ہوئے گی، مرد بغیر ختنیاں تو اٹھائے جان گے. ہن سوال پیدا ہوندا ہے قبراں چوں نکلے کے کھڑے نے تے جانا کتھے وے؟ ہن روایتاں دو طرح دیاں نے. اللہ دے نبی فرماندے نے، اللہ پاک دے پیغمبر نے فرمایا قبراں چوں نکل کے تے میدان معاشر وال جانا ہے. تے میدان معاشر دے بارے دو طرح دیاں حدیثاں نے. یا تے اللہ میدان معاشر ملک شام دے کسے علاقے دے اندر لگائے گا، یا اللہ میدان معاشر میرے سونیو میدان ارحم ملک شام اندر یا میدان عرفات اندر، انہاں دونوں جگہ تو ایک جگہ تے میدان معاشر رب نے لگانا ہے. ہن میرے سونیو ہن توجہ کرو تے میں تواڈے سامنے قرآن پڑھاں. اللہ دا قرآن ہے. ہن میدان معاشر دے اندر کنج جانا ہے؟ فرمایا یومئذ یتبعون الداعیہ لا عوج لہ وخشعت الاصوات للرحمن، وخشعت الاصوات للرحمن. فرمایا فلا تسمع الا ہمسا. اللہ پاک نے ایک فرشتے دیاں میدان معاشر اندر ڈیوٹیاں لائیاں ہون گیاں. جڑا زور نال آواز مارے گا میدان معاشر اندر کھلو کے اللہ دی آواز پوری دنیا دے اندر پہنچائے گا. ہن سوال پیدا ہوندا ہے کتھے میدان معاشر تے کتھے ساڈا فیصل آباد تے پاکستان؟ ایڈی دور آواز فرشتے دی کنج پہنچے گی؟ ایک عام بات تے تسی محلے اپنے اندر کھڑے ہو تے سناٹا چھایا ہوئے رات دے وقت زور نال آواز مارو تے او ویسے بھی سناٹے اندر بندے دی آواز دور تک پہنچ جاندی ہے. کتھے میری تیری آواز مارنا، کتھے فرشتے دی آواز مارنا، فرق تو آپ ہی سمجھ لے. اللہ دے پیغمبر قرآن کہندا ہے وخشعت الاصوات للرحمن. او تو قیامت والے دن لوگی اننے کو ڈرے ہون گے کوئی اللہ دے عذاباں دی وجہ تو کوئی سانس بھی لوے گا تے بڑی مشکل دے نال. اللہ دے عذاب تو نہ ڈرے ہون گے. پھر سناٹا بھی ہے فرشتے دی آواز. اور سنو میرے سونیو دعا کرو اللہ پاک سانو سارے انو عزت نہ لے کے جائے میدان معاشر دے اندر. اب توجہ ذرا میرے ول کرنا، میرے اور تساں دے پیرو مرشد جناب محمد
صلی اللہ علیہ وآلہ وسلم۔ میرے سونیو ہن میں تواڈے سامنے گندیاں بندیاں دا ذکر کرن لگا واں جڑے میدان معاشر دے اندر پہنچن گے۔ ہاں انہاں تو پہلا میں تواڈا جناب ذہن موڑنا چاہنا واں عالم برزخ تو بعد کیویں قبراں چوں نکلن لگے نے۔ او سونیو نیکیاں کیتیاں ہون گیاں تے چنگیاں حالتاں وچوں قبراں چوں نکلن گے، اگر بدیاں کیتیاں ہون گیاں تے اپنے انجام دے سپرد اللہ پہلا ایک گروہ گندا نکلیا قبراں چوں۔ توجہ تو کر تے میں تیرے سامنے رب دا قرآن پڑھا۔ فرمایا وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنكًا وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَى قَالَ رَبِّ لِمَ حَشَرْتَنِي أعمى وقد كنت بصيرا۔ اب دیکھو پہلا گروہ رب دا نافرمان ایک کیڑا وے اللہ دے ذکر تو منہ پھیرن والے بندے قبراں چوں نکلے نے، اے رب رسول دے نافرمان قبراں چوں نکل دے نے، اے نمازاں نو ضائع کرن والے قبراں چوں نکل رہے نے، اے اللہ پاک دے ذکر تو منہ پھیرن والے دنیا تو بعد قبراں چوں نکلے نے۔ تے انہاں دیاں حالتاں کی نے، انہاں دیاں حالتاں کی نے۔ دو سزاواں اللہ نے قرآن اندر بیان کی دیاں، ایک سزا دنیا دی تے ایک قبر چوں نکلے آندی۔ فرمایا وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنكًا۔ فرمایا جڑا بندہ میرے ذکر تو منہ پھیردا رب کہندا او دی میں معیشت تنگ کر دینا وا، او دی گزران بسر میں تنگ کر دینا، او دا رہن سہن میں تنگ کر دینا، او دا دنیا تے آنا میں تنگ کر دینا، او دا دنیا دا معیشت دا نظام میں تباہ کر دینا۔ ایک اے صدا میرے پیغمبر نو کو پریشانیاں دی ہوندی سی تے میرے پیغمبر فرماندے ہوندے سن یا بلال اذن، او بلال اذان دے نماز پڑھیے کیونکہ نماز نال دلاں نو سکون مل جاندا ہے۔ ذکر اللہ دا بڑا نرالا ٹوٹے دلاں نو جوڑن والا، ذکر اللہ دا بڑا نرالا ٹوٹے دلاں نو جوڑن والا۔ تو ذکر دے موتی رول بندیا اللہ ہی اللہ بول بندے۔ آج مسجد وال کوئی نہیں آندا، اللہ دی قسم اٹھا کے کہنا ایک گھر دے اندر بابا نمازی ہے، او دیاں جناب بیٹیاں بھی بے نماز، او دے بیٹے بھی بے نماز، او دا بابے دان دا کوئی فائدہ نہیں۔ او جڑا کلا ٹرے آوے مسجد اندر او دیاں تھیاں نہ نماز پڑھن، او دے پت نہ نماز پڑھن تے کی فائدہ نہ میرے سونیو۔ اللہ اللہ کر چل مسجد آ، رب دی نماز پڑھ بندہ رب دا، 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 رب دی نماز پڑھ بندہ رب دا۔ چڑیاں کبوتر نالے ککڑ بول دے، غفلت والی تیری گانڈ کھول دے، گانڈ کھول دے، کھیس اتے لے کے تے منہ نہ چھپا، رب دی نماز پڑھ بندہ رب دا۔ فرمایا اقترب للناس حسابهم وهم فی غفلۃ معرضون۔ فرمایا حساب نہ دا قریب آ گیا ہے، اللہ دے ذکر تم منہ پھرن والیاں نو دوسری سزا کی ملن لگی ہے۔ توجہ تو کر دے میں دا ترجمہ کراں۔ فرمایا وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنكًا، ایک سزا دوسری سزا۔ فرمایا وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَى، آئے بے نماز قبراں چو
اٹھے نے تے انے ہوئے پے نے نظر ہی کوئی نہیں آندا ہائے انے ہوئے پے نے چہرے تے نظر نہیں آندا رو کے کہن کے قالا رب لما حشرتنی اعما اللہ ساڈیاں اکھاں کدھر ٹر گئیاں اللہ سی دیکھ دے ساں ساڈیاں اکھاں کدھر ٹر گئیاں اللہ پاک فرمان کے تسی میرے نال سلوک کیتا تسی میرے نال خیرا پھیریاں کر دے ہوندے سو تے میں وی تواڈے نال انج دا سلوک کیتا ہے آؤ ایک ہور گرو گندا قبراں چوں نکل رہا ہے اللہ پاک فرماندے نے وَنَحْشُرُهُمْ يَوْمَ الْقِيَامَةِ عَلَىٰ وُجُوهِهِمْ عُمْيًا وَبُكْمًا وَصُمًّا مَأْوَاهُمْ جَهَنَّمُ مَأْوَاهُمْ جَهَنَّمُ كُلَّمَا خَبَتْ زِدْنَاهُمْ سَعِيرًا میرے سونیو ہن ترجمہ میں کراں گا تے توجہ تسی کرنی ہے انہاں دیاں حالتاں کی نے انہاں دیاں حالتاں کی نے اللہ پاک فرماندے نے انہاں نوں اٹھدیاں نال میں قبراں وچوں انہاں نوں اکھاں تو انیاں کر دواں گا کنداں تو بہرا کر دواں گا زبان تو گونگا کر دواں گا انہاں دے سر نوں تھلے نوں کر دواں گا تے انہاں دے پیراں نوں تے نوں کر دواں گا صحابہ اندر کہرام مچ گیا سونے کنیاں بریاں حالتاں نے کنیاں بریاں حالتاں نے بندہ تے اپنے پیراں دے بل چلدا تے قیامت والے دن ہتھاں دے بل کیویں چلے گا اللہ دے نبی فرماندے نے انہاں دے گناہاں دے سبب جڑا میرا مالک انہاں نوں پیراں دے بل چلان تے قادر انہاں دیاں غلطیاں تے کوتاہیاں دی وجہ تو میرا رب قیامت والے دن انہاں نوں ہتھاں دے بل چلائے گا اللہ پاک فرمان گے ظالمہ میں تینوں پیر دیتے سانے نہ پیراں نال چل کے تو مسجد درانا سی اوے نہ پیراں نال چل کے تو شراب دے اڈیاں تے جاندا رہیا اوے میں تینوں پیر دیتے سان انہاں پیراں نال چل کے تو رب دین دیاں مجلساں اندر جاندا اوے تو انہاں پیراں نال زنا خانے اندر جاندا رہیا اوے میں تینوں اکھاں دتیاں سان انہاں اکھاں نال ویکھ کے میرے سونے قرآن نو پڑھدا تو ظالمہ انہاں اکھاں دے نال غیر محرماں نو تک کے آیا اوے میں تینوں کان دتے سن انہاں کناں دے نال تو سونے قرآن دیاں مٹھیاں تلاوتاں سندا تو انہاں کناں نال چگلیاں سن کے آ گیا اوے میں تینوں زبان دتی سی اس زبان دے نال تو میرے قرآن نو پڑھدا تو زبان نال گالیاں بک کے آیا آج جڑی زبان ٹر ٹر کر کے چگلیاں کر دیے ٹر ٹر کر کے بندے مرا دین دیے آج اللہ پاک فرماندے نے او میرے فرشتے ہو آج اس گندے بندے دی زبان تے موراں لا دیو آئے دے ہاتھ بولن گے اے دے پیر خلاف بولن گے ہاتھ کہن گے یا اللہ پھڑ لے نو انہیں فلاں جرم بھی کیتا پیر کہن گے یا اللہ پکڑ لے میرے نال چل کے زنا خانے اندر جاندا رہیا اللہ پاک فرماندے نے پکڑو نہ جندے پیراں نو ہتھاں دی میں جناب اے بندہ کہے گا اوے تسی میرے خلاف بول پے جے اوے تسی میرے خلاف بول پے جے کہندے نے پیر تے ہاتھ ظالماں اوے اسی آپ نہیں بولے اس مالک نے سانو بلایا ہے اگے توجہ فرماؤ ایک تیسرا گروہ اللہ دا قرآن بیان کردہ ہے تیجا گروہ بھی آ رہے ہیں وَجَعَلْنَا مِن بَيْنِ أَيْدِيهِمْ صَدًّا وَمِنْ خَلْفِهِمْ صَدًّا فَأَغْشَيْنَاهُمْ فَهُمْ لَا يُبْصِرُونَ ایک تیجا بندہ قبر گندا گرو تیجا نکل رہا ہے فرمایا دے اگے پیچھے میں دیوار کر دواں گا انہوں نظر انہوں بھی کچھ نہیں آئے گا ہون تو جو تم میرے وال کرنا میرے سونے ہو اللہ پاک دا قرآن کہندا ہے انہاں دا جرم کی یہ دعا کرو اللہ پاک سانو گناہاں تو بچائے آجڑیاں میں آتا اپنا ڈیا منا ایک مذاق نہیں رب دے قرآن نے تھانو اطلاع دیتی ہے میں رب کعبہ دی قسم اٹھا کے کہنا
جے قرآن بولن لگ پیندا تے اج قرآن نو ہر ایک نے گھروں کڈ چھڑنا سی قرآن بولی بولدا نا تے کسے قرآن پاک نو گھر رکھنا ہی کوئی نہیں سی انہیں گناہاں دے خلاف بولنا سی انہیں تیریاں کرتوتاں بول کے دسنیاں سن شکر کر اللہ پاک نے قرآن نو زبان دیتی جے زبان دیتی ہوندی تے تیریاں کرتوتاں کھول کھول کے دسدا تے انجام بھی تیرا ایتھے دنیا تے ہو جاندا لیکن سن میں تیرے سامنے دکھڑا پیش کر رہا ایک بندہ تیجا بڑا ہی خطرناک نکلے آئے اے حرام دا مال کھان والا اللہ پاک فرماندے نے اے دنیا تے حرام دی کمائی کھاندا ہوندا سی اللہ پاک دا قرآن اس بات دا اعلان کر رہا ہے اللہ پاک فرماندے نے اے میرے سونے محبوبہ فرمایا یوم یحما علیہا فی نار جہنم فتکوا بہا جباہہم وجنوبہم وظہورہم وجنوبہم وظہورہم ھذا ما کنزتم لانفسکم فذوقوا ما کنتم تکنزون فرمایا یہ حرام دے مال کھانا لیا نو رب نے قبراں چو کڈیا ہے اللہ پاک فرماندے نے انہاں دے حرام دے پیسے آنو انہاں دیاں حرام دیاں دتیاں نو اللہ پاک ایک پلیٹاں دی شکل دے دوے گا پلیٹاں دی شکل دے اندر اللہ انہاں دے پیسے آنو کر دوے گا حرام دا مال حرام دیاں کمائیاں نو اللہ پاک فرماندے نے پلیٹاں دی شکل دے اندر پھر میرے نبی فرماندے نے رب انہاں پلیٹاں نو گرم کر کے فرمایا فتکوا بہا جباہہم انہاں حرام خوراں دیاں جبڑیاں تے لائے گا رون کے چیخاں مارن کے مولا کی بن گیا ساڈے نال اج سارے حرام کھان والے اج تیرے تھانے اندر حرام چلے اج تیریاں عدالتاں دے اندر حرام چلے اوے کوئی وکیل کیس نہ پکڑے جنی دیر تک تے منہ تو حرام نہ لا لوے اوے کوئی جج فیصلہ نہ کرے جنی دیر تک وہ دے منہ تو حرام نہ لا لوے تیرا ایم پی اے حرام کھا دے اوے تیرا ایم این اے حرام کھا دے اوے تیرے جناب ایک علاقے دا چیئرمین حرام کھا دے میں اے نہیں کہندا کہ سارے جدے نے تھوڑے نے جڑے نیک نے اللہ دے نیک بندے بھی موجود نے لیکن انج ہوندا پیا تیرے تھانیاں دے اندر تھانے دار تو لے کے ایس ایچ او تو لے کے اتے تک حرام تے رشوت چل دی ہے جناب اوپر تک چلے جاؤ وزیر مشیر حرام پہ کھاندے نے ہائے ہائے کسے ماڑے بندے دا منڈا پرتی کرانا ہوئے تے 5 لاکھ دے منہ اندر دے تے تاوی پرتی نہیں ہوندا ہائے ہائے کدھر چلے غریب دا بال کدھر چلے جان ماڑے بندے پھر زلزلے نان تے کی ہوئے پھر سلاب نامن تے کی ہوئے اوے سونیا مینوں دسنا فرمایا بما کسبت عید الناس اللہ پوچھنا چاہنے زلزلے آندے نے تے کس وجہ تو سیلاب آندے نے تے کس وجہ تو اب بارشاں پہ موسمیاں لتھ پیندیاں نے تے کس وجہ تو فرمایا اوے میرے بندیو ان دے اندر میرا کوئی تواڈے اُتے کوئی جناب میرا کوئی وبال نہیں میرے ولوں تواڈے تے کوئی عذاب نہیں فرمایا بما کسبت عید الناس یہ سارا کچھ ہوندا پیا تے زانی دی وجہ تو یہ سلاب ہوندا پیا تے گندے مشرک دی وجہ تو یہ دنیا دے اندر وبال ہوندے پینے تے بدعتی دی وجہ تو یہ دنیا اندر سارا کچھ ہوندا ہے تے رشوت خور دی وجہ تو سود خور دی وجہ تو ہائے اللہ سونیا کی بن گیا اس قوم نو 2 بندے جناب ایک درجن کیلے لین گئے نے تے انہیں تھائی مار چھڑے نے ایک ہی ہوندا ہے فرمایا قیامت دا زلزلہ تواڈے تے منڈلاندا ہے پیا تسی میری مخلوق نال ڈنڈی مارو تے میں تواڈے سر وچ ڈنڈے پیا مارنا وا فرمایا اقترب للناس حسابهم وهم فی غفلۃ معرضون فرمایا اے تواڈا قصور ہے کوئی بندہ بدلے آوے تے
رسے اللہ دی قسمیں گلاں کرنوں سارے نے، لیکن جدو عمل دی واری آتی ہے زیرو۔ ہاں نیٹ نے بیڑا گرک کر دیتا جے، نیٹ نے اللہ دی قسمیں تواڈے بال تواڈی اولاد تواڈے تو باہر ہوئی پئی ہے۔ کڑیاں منڈے اپنے ماں باپ دے نا فرمان کنے کیتے نے؟ نیٹ نے۔ اس نیٹ نے تباہی پھیری جے تواڈے گھراں دی۔ اللہ جاندا تواڈیاں اولاداں ہی تواڈے تو ودیاں نے ساڈے تو۔ جدو سویرے اٹھ کے فلم لا لینی ہے تے ڈرامہ لا لینا، ادو پھر کدوں گھر وچوں امام بخاری ورگے پیدا ہونے نے، ادو کدوں قرآن پڑھن والے حافظ پیدا ہونے نے، ادو کدوں نبی پاک نال پیار کرن والے پیدا ہونے نے۔ او چھڈ دیو غافلا ایویں کوڑیاں کہانیاں، ایک دن رلن گیاں تیریاں جوانیاں۔ او تیرے نالو چنگے چنگے ٹر گئے جہان تو، او بھی ہاتھ تو بیٹھے ایویں سونی جئی جان تو۔ ویکھ لے تو جا کے پیاں قبران نشانیاں، او ایک دن رلن گیاں تیریاں جوانیاں۔ او اپنے رب وچ فیصلہ بادیو اپنے رب وچ ویکھیا کی قصور ہے، او کس گلوں سر تیرا رب کولوں دور گئی۔ ہاں جن نے بخشیاں تینوں سونیاں زندگانیاں، ایک دن رلن گیاں تیریاں جوانیاں۔ حرام دا مال کھاندا ہوندا سی لیکن اینو پتہ نہیں۔ اللہ پاک کول دعا کرو اللہ حلال کھان دی توفیق دے، آمین ثم آمین۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ پاک نے اپنے نبی تے قرآن نازل کر کے کہ میرے تیرے سامنے مسئلہ واضح کر دیتا ہے۔ اے حرام کھان دادی سی، اللہ پاک نے آج سزاواں کی دیتیاں نے۔ اللہ پاک نے دا سارا حرام دا مال ایک سپ دی شکل اندر لے کے آیا ہے۔ اے دے حرام دے پیسے رب نے سپ دی شکل اختیار کر دیتے نے، اے دے جناب کروڑاں دیاں دتھیاں سپ دی شکل بن گئے نے۔ او انہاں دے حرام دے پیسے سپ دی شکل، پھر میرے مالک نے او سپ نو اے دے حرام خور دے گڑمے دے اندر پا دیتا ہے تے سپ بندے نو ڈنگ مارن دیاں کوششاں دے اندر ہے تے حرام خور سپ نو دور کرن دی کوشش دے اندر لگا ہے۔ انی دیر نو میرا مالک اس سپ نو زبان عطا کر دے گا تے سپ کی کہے گا اوے فیصلہ آباد دیا پاکستان دیا ڈاکو آتے چور آتے شرابی آتے دو نمبریاں کرن والے آ، اوے دنیا دے اندر مینوں سانب سانب کے رکھدا سے ہون کی بن گیا آئی۔ اے دور سٹھے گا تے سپ قریب جناب کرے گا۔ اللہ جاندا جد بند کمرے دے اندر گناہ کرن والا کہندا ہے میں زنا کیتی جاواں مینوں کسے کی ویکھنا ہے، میں بدکاریاں کراں تے مینوں کسے کی ویکھنا ہے۔ او میرے سجنا تے دوستا میں کہنا تینوں بند کمرے اندر او ویکھدا ای جڑا 9 مہینے تینوں ماں دے پیٹ اندر ویکھدا رہیا ہے۔ اسے واسطے میں گفٹ دینا چاہنا، اے مرد زناکار خدا دیکھ رہا ہے، اے مرد ریاکار خدا دیکھ رہا ہے، دنیا تیری کرتوت دیکھے نہ دیکھے، اے مرد ریاکار خدا دیکھ رہا ہے، جلوت میں کچھ باس رہا خلق خدا کا، خلوت میں بھی سرکار خدا دیکھ رہا ہے۔ فرمایا اقترب للناس حسابهم وهم فی غفلۃ معرضون۔
اگے توجہ فرماؤ اج مجرم رب دی عدالت دے اندر نے تے میرے نبی پاک نال سونا رب مخاطب ہویا فرمایا وَتَرَ الْمُجْرِمِينَ توجہ وَتَرَ الْمُجْرِمِينَ يَوْمَئِذٍ مُقَرَّنِينَ فِي الْأَصْفَادِ فرمایا سرابیلہم فرمایا قیامت والے دن میرے سونے محبوبہ ادھر میرے ال ویکھو میرے ول سونے توجہ فرماؤ فرمایا میرے سونے محبوبہ رب اپنے نبی نال مخاطب ہے فرمایا سونے تو ویکھیں گا قیامت والے دن مجرم قیامت والے دن فرمایا یومئذ مقرنین فی الاصفاد قبراں چوں نکلن کے مجرم انہاں نو سونے تو ویکھیں گا انہاں نو میں سنگلاں دے نال پیراں نال جکڑ دیاں گا انہاں نو میں ہتھاں اندر ہتھ کڑیاں مار دیاں گا انہاں دے پیراں نو میں سنگل مار دیاں گا مجرماں نو اللہ نہ کرے تانوں قیامت والے دن ساڈے وچوں کسے نو پیراں نو سنگل وجے ہوون تے سامنے نبی پاک دیاں ملاقاتاں ہو جان ہائے سب پیراں ہتھاں اندر ہاتھ کڑیاں لگیاں ہوون تے اس در یتیم دیاں میریاں ملاقاتاں تیریاں نبی پاک نال ہو جان دس تو نبی پاک دا سنگلیاں وجیاں کیویں کہ شرم تے منہ نال جناب سامنا کرے گا اس واسطے آؤ نہ اللہ دے پیغمبر فرماندے نے پھر اللہ پاک قیامت والے دن اپنے نمازیاں نو اپنے عرش دا سایہ دینا ہے فرمایا نمازیاں نو قرآن پڑھن والیاں نو میں اپنے عرش دا سایہ دینا ہے جدو نمازیاں نو سایہ میرا مالک دیندہ ہوئے گا اشرابی کہن گے یا اللہ سانو بھی سایہ دے فرمایا او زانیت تینو سایہ چاہیے جی اللہ جی سایہ چاہیے او شرابیت تینو سایہ چاہیے جی اللہ جی چاہیے فرمایا انتالکو الى ذلن زی سلاس شعبن فرمایا تین سائے نظران دینے ادھر شرابیو چلے جاؤ اللہ پاک دا قرآن کہندہ ہے اللہ پاک نہ زانیاں نو نہ تینہ سایہ مل ٹورے گا او سایہ نہیں ہون گے بلکہ جہنم دا دھواں ہوئے گا رون لگ پین کے کرلاٹا مارن کے مولا کی بن گیا ساڈے نال فرمایا دنیا تے میرے نال ہیرا پھیریاں کردے ہوندے سو نماز پڑھنی ہوے تے کہندے سو کپڑے خراب نے اج میں بھی تواڈے نال سلوک کیتا ہے میرے سونےو آخری گروہ میں ذکر کراں جنوں نگرے پتہا نے ذکر کیتا ہے جنوں شمس الضحیٰ نے ذکر کیتا ہے فرمایا نہ گندیاں بندیاں تو بعد پھر ایسا عظیم گروہ آئے گا جڑے معاشر دے میدان آندے جان کے تے اللہ انہاں نو اپنے عرش دے مٹھے تے ٹھنڈے سائے عطا کر دوے گا وہ کون ہونگے قرآن والے ہونگے سبحان اللہ وہ کون ہونگے فیصلہ آبادی قرآن پڑھن والے تے قرآن پڑھان والے ہونگے چار گروہ میں تو آڈے سامنے ذکر کیتے نے تے کیڑے نے آمن لے قرآن دا کہنا جے تو جنت وچ گھر لینا چھڑ رسم رواج تمامی کر نبی دی قبول غلامی تینو ہورا بھی دین سلامی پالا سنت والا گینا اللہ جاندہ قرآن کسے کافر تے بھی پڑھیا جائے تے قرآن اثر رکھ دائے میرے سونے ہوئے میں توڑے سامنے کے سونا واقعہ پیش کر لگا ماں اے آخری گروہ قرآن والے آندہ ہونا ہے قرآن والے آندہ ہونا ہے قرآن کسے کافر تے بھی پڑھیا جائے تے قرآن اثر رکھ دائے میرے پیغمبر دے صحابی نے مکہ مکرمہ تے مدینہ پاک دے اندر جان دیو کہ نبی پاک دے صحابانو کافران نے کنہ پریشان کیتا ہے مکہ پاک دے کافران نے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نو اور صحابانو انہ پریشان کیتا ہے آپ فرمان دے میرے صحابہ انج کرو نا چاند کو 15 مرداں عورتانو میرے نبی نے حکم دیتا ہے تسی حبشہ وال نکل جاؤ حبشہ وال حبشہ دی ہجرت مشہور فیصلہ آبادی ہو یاد ہے کہ نہیں یاد ہے نا حبشہ دے وال میرے پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم
میرے نبی فرماندے نے میرے ساتھیو تسی حبشہ ول چلے جاؤ، حبشہ دے اندر ایک عیسائیاں دا بادشاہ جدا نام ہے نجاشی، سنیا کہ وہ بڑا رحم دل ہے، انج کرو تسی او دے وال چلے جاؤ، تواڈے نالوں بڑا چنگا سلوک کرے گا۔ میرے نبی نے اس قافلے دا امیر اپنے چچا دے بیٹے جناب جعفر تیار نو بنا دیتا ہے رضی اللہ تعالیٰ عنہ۔ میرے پیغمبر فرماندے نے جعفر میری نصیحت یاد کر لے، تو جان لگائے اپنے بہن بھائیاں نو لے کر کے عیسائیاں دی سلطنت دے اندر، عیسائیاں دی مجلس تے عیسائیاں دے ملک دے اندر جعفر پیارے امید تے نہیں کیتی جا سکتی کہ جناب عیسائی کلمہ پڑھ کے مسلمان ہو جان گے، لیکن سونے جے موقع بن جائے تے ایک میری گل یاد رکھ، انج کر تو سورہ مریم یاد کر لے، سورہ مریم یاد کر لے۔ اوہ جعفر جے موقع بن جائے تے عیسائی بادشاہ نو ذرا سورہ مریم تے پڑھ کے سنامی۔ جناب جعفر رضی اللہ تعالیٰ نو اپنے قافلے سمیت پہنچے نے جناب عیسائیاں دے دربار، نجاشی دے دربار اندر ایک کافران دے مقبر پہلے ہی پہنچ گئے نے تے کہندے نے بادشاہ و عیسائیاں دے بادشاہ نے مخاطب ہو کے اکھے انہاں نو کٹ دے تھوں، انہاں ساڈا بندے نہ بندہ نہیں چھڈیا، انہاں نے نواں دین شروع کر لیا ہے، انہاں نو کٹ دے تھوں۔ بادشاہ بڑا سیانا ہے، کہندا چپ کرو اللہ دے بندیو، اوے کٹن والے ہوئے تے میں کٹ دواں گا، رکھن والے ہوئے تے میں رکھ لواں گا۔ ادھروں اگلے دن جناب جعفر رضی اللہ تعالی عنہ نو ذرا تھم کے واقعہ سنیا جے تہاڈا ایمان تازہ ہو جائے گا۔ جناب عیسائی نے جناب جعفر عیسائی بادشاہ نے نبی دے صحابی نو اپنے دربار اندر بلایا اور پوچھ کے شروع کر دیئے، اوہ تسی کتھوں آئے جے؟ جناب جعفر فرماتے نے اسی مکہ مکرمہ دے اندروں آئے ہیں۔ اوہ میرے ملک اندر کی لین آئے جے، اوہ میری جو اندر کی لین آئے جے۔ اکھے سنے آئے تو بڑا اچھا ہے تے امید ہے کہ تو ساڈے نال چنگا سلوک کرے گا، تو بڑا رحم دل تے تاں سی تیرے ملک دے اندر آئے۔ اچھا تے پھر او دروں کی لین آئے جے؟ اکھے مکے والے سب تو بڑی ساڑی یہ گل ہے، مکے والے سانو مار دینے تے اسی تاں تیرے جناب ملک دے اندر آ گئے ہیں۔ اچھا مار دینے؟ عیسائی بادشاہ نجاشی کہندا مار دینے؟ ہاں جی مار دینے۔ آخر تہاڈا جرم کیے کہ تانوں مار دینے؟ جناب جعفر فرماندے نے قولو لا الہ الا اللہ، لا الہ۔ آج ساڑھا بھی یہ کوئی جرم ہے، حاجت روا خدا ہے، مشکل کشا خدا ہے، حاجت روا خدا ہے، مشکل کشا خدا ہے، حاجت روا خدا ہے، مشکل کشا خدا ہے۔ سجدہ حرام لوگو، سجدہ حرام لوگو، بن رب دے ماں سوا ہے، سجدہ حرام لوگو۔ ایشا مسجد اندر آنا فیصلہ بادیو، سجدہ حرام لوگو، بن رب دے ماں سوا ہے، نحن اقرب الیہ من حبل الورید، حال بھی لب دا سیڑی بندہ بڑا عجیب، پلا تس خاؤس رب تھی کیڑا تیرے قریب، ریتاں تے چل دی کیڑی کیڑی، ریتاں تے چل دی کیڑی، گھم کے اس دے سن رہا ہے، حاجت روا خدا ہے، مشکل کشا خدا ہے۔ ایاک نعبد و ایاک نستعین، ایاک نعبد و ایاک نستعین۔ اللہ جاندا جمعے دا خطبہ نہ ہوندا تے میں کہنا پڑھو نال، ایاک نعبد و
व इय्याक नस्ताईन, खालिक मालिक दाता तू खुदा साडा यकीन, तेरे अगे ही मौला, तेरे तेरे अगे ही मौला झुकती साडी जबीन। हाजत अच्छा सुनो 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 वाकया सुनो। बादशाह कहंदा तुहाडा जुर्म है ला इलाहा, बोलो की जुर्म है? अरे बोलो की जुर्म है? ला इलाहा इल्लल्लाह हमारा दाता इला, और क्या चाहिए रहनुमा मुस्तफा, और मेरे अल्लाह जिया नहीं हो। आ जुर्म है साडा, मेरे अल्लाह जाफर दा जुर्म सी ते नबी पाक दा ते साडा, मेरे अल्लाह जिया नहीं हो, मेरे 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 अल्लाह जिया नहीं हो। जे तू बन जाए मंगता उसदा, जे तू बन जाए मंगता उसदा, आवे ना तेनू थोड़, मेरे अल्लाह जिया नहीं हो। ओ दा रिज़्क खावे बंदिया, क्यों गीत गैरां दे गाओ, क्यों क्यों अज लाहौर डुब गया, कोई बाबा बचा सकिया? ओए डुब गया, क्यों डुबिया? ओ सोनियो जिथे शिरक हुंदा है अल्लाह उन्हां नूं पानी दे अजाब नाल गरक करदा है। जे नहीं यकीन हुंदा ते नूह नबी नूं वेख लो, उन्हां दी कौम ने शिरक कीता ते रब ने पानी दे अजाब नाल गरक कीता। हाँ हाँ ओ मेरे अल्लाह जिया नहीं हो, ओ दा रिज़्क खावे बंदिया, क्यों गीत गैरां दे गावे बंदिया। इको दातार शाऊ ते तू लभदा फिरे लाहौर, मेरे अल्लाह जिया, मेरे अल्लाह जिया, मेरे अल्लाह जिया नहीं हो। अल्लाह जानदा तुहानू कोई अहले हदीस बाबे दियां जनाब गिट्टियां गोडियां ते पीड़ियां ते झुकदा नजर नहीं आएगा। कोई अहले साडे अंदर 100 कमी हो सकती है, 100 कुताई हो सकती है, 100 जनाब गलती हो सकती है, लेकिन कोई अहले हदीस तेनू ना कबरां ते झुकदा नजर आएगा, कोई अहले हदीस ना तेनू बाबे दे गोडियां ते नजर आएगा झुकदा। और अहले हदीस अहले सुन्नत जदों भी झुकेगा रब रहमान दे अगे झुकेगा। मुआहिद किदे अगे झुकदा बोलो? हाय हाय हाय। बाबा जी शेखुल कुरान अल्लाह उन्हां दी कबर मुनव्वर फरमांदे ने कुड़ी माशाअल्लाह चाचा यूं साहब बैठे ने, ये भी शेखुपुरी ते मैं भी शेखुपुरी, सुभान अल्लाह। बाबा जी फरमांदे ने कि एक कुड़ी ना कुकड़ी नूं मारे पई, ते मैं क्या धीया कुकड़ी नूं क्यों मारनी? कि बाबा जी आ दाना साडे लोग खांदी है, आंडे गुआंढियां देंदी है। बाबा जी आंदे ने चलिया ओए एक बच्ची को बर्दाश्त नहीं कि कुकड़ी आंडे गुआंढियां दवे ते दाना साडे लोग खावे। और जालमा खांदा रब दा ते सही ते कबरां ते करना शर्म नहीं आउंदी? किहड़े मुंह नाल रब दे सामने जाना ही? हाय हाय। ते नजाशी बादशाह कहंदा है भुले ते को नहीं जे। नजाशी बादशाह कहना मेरा ख्याल है कि माशाअल्लाह तुसी मैनू हुक्म आया मैं उन्हें टाइम पूरे ते खत्म करांगा, परेशान ना हो, मैनू पता है माशाअल्लाह मुलाजमीन बैठे मेरे भाई। हाय हाय। नजाशी कहंदा है तुहाडा जुर्म की है? ते कहंदे ने ला इलाहा। ते जड़ी अगली गल कीती अल्लाह जानदा बड़ी ईमान वाली, ईमान फरोज ते ईमान नू ताज़ा करने वाली है। ते नजाशी पिछा हो के कहंदा बादशाह अच्छा ये दसो तुहानू ला इलाहा इल्लल्लाह सिखाया किन्ने? बादशाह कहंदा मैनू ए ते दसो ना ओए मक्के दे परौणे हो तुहानू ला इलाहा इल्लल्लाह किन्ने सिखाया वे? ते जनाबे जाफर दे अगे ही मौका पे लभदे ने, फरमांदे ने बादशाह बा सानू ला इलाहा इल्लल्लाह साडे नबी ने सिखाया है। जदों नबी दा नाम आया बादशाह जड़ा जदों नबी दा नाम आया ते बादशाह फौरन अदब दे नाल सीधा पधरा होके बैठ गया। नबी ने? हाँ जी नबी ने, क्योंकि बादशाह ने भी एक नबी ईसा दा कलमा पढ़िया है।
इन्हें भी किते पढ़िया सुनिया है साडे नबी तो बाद एक आखिरी नबी आने वाला है जिदा आसमानी ना अहमद होना है ते जमीनी मुहम्मद होना है सल्लल्लाहु अलैहि वसल्लम। बादशाह ने सिर्फ नबी दा लफज बोलिया जनाबे जाफर ने सानू साडे नबी ने सिखाया। बादशाह ने जदों नबी दा नाम सुनिया अदब नाल बैठ गया नाल कहंदा हाँ नबी ने जी ओ साडे नबी ने। बादशाह कहंदा जिहड़ा नबी हुंदा है ओदे ते आसमानां वल्लों वही लथदी है ओए जिहड़ा नबी हुंदा है ओदे वल ते आसमानां वल्लों कोई ऐतां लथदियां ने ओए तुहाडे नबी ते भी कोई आसमानां वल्लों ऐतां आईयां ने कि नहीं आईयां ओए तुहाडे नबी वाल भी आसमानां वल्लों कोई कलाम आए कि नहीं आया। जिहड़ा सच्चा नबी हुंदा है ओदे वल ते अल्लाह पाक वल्लों कलाम आंदा है। जनाबे जाफर फरमांदे ने हाँ बादशाह वाह साडे नबी वाल भी आसमानां तो ऐतां लथदियां ने साडे नबी वाल भी आसमानां वल्लों कलाम लथदा है। ते जनाबे जाफर रज़ी अल्लाह तआला ने मौका गनीमत जानिया फरमांदे ने बादशाह वाह जे आखे ते मैं तेनू अपने नबी उत्ते नाज़िल होने वाला कलाम ना सुनावा जे तू कवें ते मैं तेनू कलाम ना सुनावा जिहड़ा साडे नबी ते नाज़िल हुंदा है। ते जिहड़े ने आए मुखबर चमचे हैं ये मुखबर आए सन ना ये काफरां लोग कहंदे ने ना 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 इन्हां कोल बादशाह वा कलाम ना सुनी इन्हां कोलों। बादशाह ने झिड़किया कहंदे ने चुप करो अल्लाह दे बंदियो ओए मैनू जालमो सुन ते लैण दियो ओए इस नबी सोने ते जिहड़ा इन्हां दे नबी है जिहड़ा इन्हां दा पैगंबर है ओए मैनू सुन ते लैण दियो उस नबी ते जिहड़ियां ऐतां आंदियां ने ओ ऐतां की कहंदियां ने। जनाबे जाफर रज़ी अल्लाह तआला फरमांदे ने फौरन मेरे ज़हन अंदर ख्याल आया अल्लाह दे नबी ने फरमाया सी जाफर जे कोई मौका बन जाए तो उसे साई बादशाह नु सूरह मरियम ते पढ़ के सुनावी। जनाबे जाफर फरमांदे ने सन्नाटा छा गया इधर भी ईसाई ते इधर भी ईसाई सामने साइयां दा बादशाह तख्त ते सज के बैठा है सामने मेरे नबी दा सहाबी खड़ा है ते फरमांदे ने जाफर मैं बिस्मिल्लाह पढ़ के सूरह मरियम दी तिलावत शुरू कर दी है। जदों मैं पढ़दा पढ़दा मैं तक पहुंच गया मां वज़कुर फिल किताब मरियम वज़कुर फिल फरमाते ने पढ़दा पढ़दा मैं नैतां ते पहुंचिया मां सन्नाटा छाया मैं कुरान पढ़ रहा ईसाइयां दे जनाब महल ईसाइयां दे जनाब वजारत खाने अंदर वज़कुर फिल किताब मरियम इज़िन तबज़त मिन अहलिहा मकानन शर्किया फत्तखज़त मिन दूनहिम हिजाबा फअरसलना इलैहा रूहना फतमस्सल लहा बशरन सविया कालत इन्नी अऊज़ु बिर्रहमानि मिनका इन कुल्त तकिया काला इन्नमा अन्ना रसूल रब्बिकी लिअहबलकी गुलामन ज़किया कालत अन्ना यकूनु ली गुलामुम वलम यमससनी बशरुम वलम अकु बगिया काला कज़ालिकी काला रब्बुकी हुवा अलैया हय्युन वलिनजअलहु आयतन लिन्नासी व रहमतम मिन्ना व काना अमरन मक़ज़िया।
جناب جعفر فرماندے نے میں قرآن پڑھی جا رہا ہاں، قرآن دی سورہ مریم دی میں تلاوت ختم کیتی ہے فیصلہ آبادیو۔ جناب جعفر فرماندے نے جو میں عیسائی بادشاہ دے منہ تے نظر پا کے چہرے تے نظر ماریے، چہرے نو ویکھے او عیسائی نجاشی بادشاہ سورہ مریم سن سن کے تے روئی جا رہا ہے، اکھاں دیاں نیر پیندے پینے تے روئی جا رہا ہے، او دیاں اکھاں چوں آنسو بگدے پینے تے چھم چھم جناب چھم چھم او دیاں اکھاں وچوں جناب نیر بہی جاندے نے تے آنسو نکلی جاندے نے تے روئی جا رہا ہے، ہجکیاں پھر پھر کے روئی جا رہا ہے۔ عیسائی بادشاہ نال کہندا جڑے مقبرائے سن کافراں دے مکے وچوں او بھی کھڑے نے، نال کہندا جاؤ بھج جاؤ میرے دربار دے اندروں، اوے سالمو نہ ایک قرآن جھوٹا ہو سکتا ہے تے نہ ایک قرآن والا نبی جھوٹا ہو سکتا ہے۔ میرے سونے قرآن نال پیار پاؤنا، ایک قرآن قیامت والے دن آئے گا، قرآن آخری گروہ جڑا ہے قرآن والا ہوئے گا تے بچائے گا۔ آقا فرماندے نے قبر دے اندر جدو پیراں والوں عذاب ہون لگے گا تے رب دا قرآن رب دے قرآن دیاں تا پیراں والا جان گیاں، سجے پاسوں عذاب ہون لگے گا سجے پاسوں قرآن دیاں تا جان گیاں، کھبے پاسوں عذاب ہون لگے گا کھبے پاسوں رب دے قرآن دیاں تا جان گیاں، سار والوں عذاب ہون لگے گا سار والوں رب دا قرآن آ جائے گا۔ مجموعی طور تے میرے نبی فرماندے نے سورہ ملک آ جائے گی۔ فرمایا سورہ ملک آئے گی، بولو کیڑی سورت؟ جڑا بندہ سورہ ملک پڑھتا ہے اللہ انہوں قبر دا عذاب نہیں کرے گا۔ فرمایا ان سورۃ من القرآن ثلاثون آیہ شفاعت لرجل حتی غفر لہ۔ میرے نبی فرماتے نے قیامت والے دن میں یہ سورت 3 آیاتاں والی بندے دی سفارش کرے گی۔ فرمایا حتی غفر لہ، تے اللہ پاک 3 آیاتاں والی سورت دی سفارش من کے تے بندے نو معاف کر دے گا۔ جتیا کون پھر؟ قرآن والا، اہل قرآن جتے۔ تے میرے سونے ساریاں گلاں جعفر نو میرے پیغمبر نے سمجھائیاں، ہائے میں صدقے تے قربان جاواں، گل مک گئی تے میں ختم کردا چلا جاواں۔ اللہ کو دعا کرو اللہ سانو ساریاں نو کامیابیاں نال قیامت والے دن اٹھائے، معاشر دے میدان اندر پہنچائے۔ تے میرے نبی فرماندے نے پھر جنہاں دی جت ہونی ہے اللہ انہاں دیاں لینا لا دینیاں نے۔ سبحان اللہ کہہ دیو۔ فرمانا لینا لا دینیاں نے۔ اللہ نے آدم تو لے کے تے نبی تک محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم جنہاں نے امتیاں نے جنت وچ جانا ہے، ہر نبی دی امت نو اللہ نے اپنے سامنے قطاراں وچ کھڑے کر لینا ہے۔ فرمایا قطاراں اندر رب کھڑیاں کرے گا، قطاراں دے اندر انشاءاللہ اسی بھی ہوواں گے۔ فیصلہ آبادی ایشا مسجد والے ہو اسی بھی تے لینا پتہ کنیاں لگنیاں نے 100 تے 20 لینا، یہ بولو 100 تے میرے نبی فرماندے نے 120 لینا جدو ہون گیاں جنتیاں دیاں جنت دے اندر جان والے دیاں تے میرے نبی فرماندے نے میرے ساتھیو جان دے امت محمدیہ دیاں کنیاں لینا ہونیاں نے۔ میرے پیغمبر فرماندے نے میرے امتیو سنو میری امتیاں 80 لینا کلیاں 80 میری امتیاں ہون گیاں جڑیاں جنت وچ جان گیاں۔ 80 لینا سبحان اللہ۔ حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا عبداللہ تو اس بات تے راضی نہیں 2.5 سا جنت ہے تسی جنت جو ہوگے؟ عبداللہ کہنا اللہ اکبر، جو میں اسی جوش آوے تھے کہنا نعرہ تکبیر۔ تو عبداللہ کہندے نے اللہ دے رسول اللہ اکبر، اللہ بلاندے فرمایا تو اس بات تے راضی نہیں کہ 2.5 حصہ امت محمدیہ تسی ہوو گے جنت دے وچ؟ فرمایا اوے عبداللہ اس بات تے تسی راضی نہیں جے، ادھی جنت میرے امتیاں نال بھری ہوئے گی، ادھی جنت۔ سبحان اللہ۔ اللہ پاک نبی پاک دے صحابہ نو بھی جزا دے تے سانو بھی اللہ پاک انہاں دے مگر لے جائے۔ آمین کہہ دیو نا۔
ہائے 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 میرے سونیو تاں تے میں کہنا دلوں کی تسکین بناتا ہے محمد نام ایسا ہے صلی اللہ علیہ وسلم. اور جنہ دے پیچھے لگ کے جانا سونے نبی دی شان سنو. دلوں کی تسکین حاجی جوے صاحب رسے ہو میرے نال ادھر دیکھو. دلوں کی تسکین بناتا ہے محمد نام ایسا ہے خدا سے بھی ملاتا ہے محمد نام ایسا ہے صلی اللہ علیہ وآلہ وسلم. درودوں کی مہک سے یہ محفل آباد رہتی ہے میری نظم میں سجاتا ہے محمد نام ایسا ہے صلی اللہ علیہ وسلم. میں دکھ غم ساری دنیا کے ہمیشہ بھول جاتا ہوں میں دکھ غم ساری دنیا کے ہمیشہ بھول جاتا ہوں مجھے جب یاد آتا ہے محمد نام ایسا ہے. زندگی دا کی پتہ ہی کڑے موڑ دے مک جائے اللہ جاندہ. جنی میں تینوں گل سنائی ہے عبرت واسطے سنائی ہے. یقین جانو موت آندی ہے موت آئی ہے کپڑے ٹنگے دے ٹنگے ہی رہ گئے موت آئی ہے دکانہ کھلیاں دیاں کھلیاں رہ گئیاں موت آئی ہے میرے سونےو کرسیاں پئیاں دیاں پئیاں رہ گئیاں موت آئی ہے جتیاں پئیاں دیاں پئیاں رہ گئیاں اے دے کپڑے بھی کو ہور پہنے گا اے دی جناب کرسی کاروبار دی تے ہور آ کے بوے گا. ہائے ہائے جڑے کروڑاں لکھاں جنہیں نے جمع کیتے نے کسے ماڑے بندے تے مدارس مساجد نوں دینے نصیب نہیں اے سب بن کے تے دے واسطے انتظار اندر نے قیامت دے دن واسطے. ہائے ہائے انہیں کمائے نے لیکن ہور استعمال کرنے والے آ گئے کمان والا اے وے ہاتھ کسے دے ہور آ گئے. اللہ جاندہ جڑے بندے کہندے ہوندے سن ساڈے تو بغیر دنیا نہیں چلے گی ساڈے تو بغیر کاروبار نہیں چلن گے. اللہ دی قسم فیصلہ بادیو جڑے بندے اپنے کپڑے تے مٹی بھی نہیں سن پہن دیندے اج انہاں دیاں قبراں دے نشان بھی نظر نہیں آندے. سونےو رب اگے رو پیا کرو اللہ جدوں آخری آوے اللہ پڑھا لا الہ الا اللہ میری لگی توڑ نبا اللہ پڑھا لا الہ الا اللہ. اے آخری گروہ جڑا جنت جائے گا قرآن پڑھن والا جائے گا تے سونا پڑھن والا جائے گا. حضرت قاری عبدالقدوس صاحب نو بڑی اللہ نے سونی آواز دیتی ہے انہیں تو انہوں جماعت ایک قرآن سنان کے میں کہ نام منڈے ہو رب دا واسطہ ہے مدرسے آج پڑھنا لے ہو اوہ نام مشرکان دیاں طرزاں لایا کرو تو انہوں رب دا واسطہ جے مولا دا اور مشرکان دیاں طرزاں ساڑھے آن نوے نوے منڈے اللہ جاندہ ہے اے پٹھے پاسے لگے اے طرز ماڑی ہے آئے ہائے ہائے انہوں نے پتہ ہے نا سامنے بہ گئے جمعے سنے شیخ القرآن خطیب پاکستان مولانا محمد حسین شوپری صاحب اللہ پاک انہوں نے درجے بلند فرما. میں بابا جی دے نال سال جاندہ رہا شیخ القرآن صاحب نال اے طرز ماڑی مینوں ایمانداری نال دسو جڑے ساڈے منڈے قاری عبدالقدوس صاحب ادھر توجہ فرما آ جڑے مشرکاں دی طرز لاندے نے آ جڑے لاندے نے انہاں دی طرز لاندے نے جنہاں دا رب نال میچ ہی نہیں ہوندا نہ دین میچ ہے نہ کوئی اور چیز ہے. ہائے ہائے آ طرز لانی ہوئے تے اپنے اسلام دی لاؤ یا ایوہ الناس اور شیخ القرآن دی لاؤ طرز اللہ دے بندے یا ایوہ الناس یا ایوہ الناس عبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون. حاجی راشدہ طرز ماڑی ہے میرے بھائی سونی ہے نا طرز اللہ پاک کو دعا کرو اللہ شیخ القرآن وانگدہ ساڑھے مونڈیان مولوی بنا دے ہائے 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 سبحان اللہ. اور نہیں رہنا یار پیارے آنے
ਟਹਿ ਜਾਣਾ ਹੀ ਮਹੱਲ ਮਿਨਾਰਿਆਂ ਨੇ। ਉਹ ਮੇਰੇ ਵੀਰ ਮੁਸਾਫਿਰ ਸੋਚ ਜ਼ਰਾ ਇਥੋਂ ਨਜ਼ਰ ਬਚਾ ਕੇ ਟੁਰ ਚਲੀਏ, ਸਾਡਾ ਅੱਗੇ ਸਫ਼ਰ ਲੰਬੇੜਾ ਹੈ। ਤੇ ਫਰਮਾਉਂਦੇ ਹੁੰਦੇ ਸਨ ਇੰਜ ਮੈਂ ਮੁਹੰਮਦ ਹੁਸੈਨ ਨੇ ਖੜਿਆ ਹੋਣਾ ਤੇ ਇੰਜ ਨਬੀ ਪਾਕ सल्लल्लाहु अलैहि वसल्लम ने हौज़े कौसर ते तशरीफ फरमाउना ते मैनू मुहम्मद हुसैन नबी पाक ने वेख के कहना तखय्युल ना पेश किया नाल प्यार दे कोल बिठाण मैनू। हाजी तारमान साहब पंजाबी साहब किथे बैठे ने, खुदा का ना इत्थे अगे लगे कैमरे नजर ही कोई नहीं हुंदा पिया, बाबे पिछे बैठे ने। अज तुसीं जुम्मा उवें लगा छड़िया। सुभान अल्लाह सुभान। नाल प्यार दे मैं जुम्मा मुकान लगा परेशान होया जे नाल प्यार दे कोल बिठाण मैनू ते कहण हुसैन पी ते मैं पिलाण वाला ते बुझ गई ते ठंड पई विच सीने ते मुल प्याई कुरान सुनाण वाला ते तकदीर मेरी चमक उठी ओ किथे मैं ते किथे ओ शान वाला। हुसैन रज रज वेख रसूल सोना। बाबा जी फरमाते ने अल्लाह पाक ने मैनू कहना मुहम्मद हुसैन ओ जिस नबी दा शान सुनांदा रहा, जिस नबी दियां हदीसां ते दीन दा प्रचार करदा रहा, अज लाइव सोने दा दीदार कर। हुसैन रज रज वेख रसूल सोना नाले पढ़ सुबहान बनान वाला। होर नू होर दी चाह हो सी फैसलाबादियो, होर नू होर दी चाह हो सी सानू चाह उस बदर मुनीर दिए ओ जिदी उंगली यारो चन नू चीर दिए। एक शेर और सुता दे काम होगी अल्लाह यज़दानी साहब दे दर्जे बुलंद फरमाए। मैं वेख्या जवान सन पंजाबी साहब ते दोवां हत्थां नाल नारे मारदे हुंदे सन। अल्लाह पाक उन्हां दी दर्जे बुलंद फरमाए आमीन कह दो। उन्हां जदों कुरान पढ़ना अल यौमा अकमलतु लकुम दीनकुम अल यौमा अकमलतु लकुम दीनकुम व अतममतु अलैकुम निअमती व रज़ीतु लकुमुल इस्लाम दीना। अल यौमा अकमलतु लकुम दीनकुम व अतममतु अलैकुम निअमती व रज़ीतु लकुमुल इस्लाम दीना। ते की कहना मैं धनवार देवां ते मैं मनवार देवां मदीने दे चन तू मैं जानवार देवां मैं औलाद भैणा भाईवार देवां सने बीवियां बाप माईवार देवां मैं औलाद भैणा भाईवार देवां ओए ओदी जुती उतों मैं पगवार देवा। ते आ लो गल मुकदी पई जे अरबी शरबी च नाद पढ़नी यतीमुन हुसीनुन जमीनुन। अल्लाह जानदा जे बहार असी वेखीए ते उजाड़ भी ते वेखदे पे ना। अज सानू मुंडे मुंडे जनाब स्टेजां ते नजर हुंदे ने अपने बुजुर्गां नूं ते सजना असां गुनाह समझे ना। अल्लाह जानदा जेड़े मुस्तजाब दावत हजरत शेख अतीकुल्लाह सल्फी साहब रहमहुल्लाह दुनिया तो कहने आंदे ने सानू कदर है मरियां दी जिंदियां दी कोई नहीं कदर। अल्लाह पाक को दुआ अल्लाह उलमा दी कदर नसीब फरमाए। हाँ कहंदे यतीमुन हुसीनुन जमीनुन करीम तबीबुन अलैकुम रऊफुर रहीम मुजम्मिल मुदस्सिर मुअल्ला मुकाम ऐसे नबी पे हो लाखों सलाम। अल्लाह पाक को दुआ है
اللہ سانو سارے نو قیامت دے دن دی تیاری کرن دی توفیق عطا فرمائے اور جتنے تسی آئے ہو اللہ تانوں مینوں سارے نو خاتمہ بالایمان دی اچھی چنگی بہتر موت عطا فرمائے۔ اے مینوں اج سارے نے فون کیتا سی آ بھی سنا دیو آ بھی سنا دیو، اینا مطلب میں ایک ہی جمعہ پڑھانا قیامت تک، اے ایک ہی جمعہ ہے نا، ہاں یہ ہو سکتا بھی ایک پکا ہو جائے ماشاءاللہ ہے۔ اللہ پاک پنجابی صاحب نو 150 سال عمر دے، اچھی آمین کہہ دیو۔ تے آپ میرے بھرا ہوندے پینے تے ماشاءاللہ اج کو 1,000 دا نو سٹو گے ہوں جی گیا بھابیو او مینوں نہیں ہے مسیتے دینے نے دو گے ماشاءاللہ او ساتھ لو نہ دو گے ماشاءاللہ۔ چلو سمیع اللہ ساجد پرونے دا کر کے دے چھڑو وآخر دعوانا الحمدللہ۔ قاری صاحب فرما رہے ہیں کہ اتنے نا پرانی مسجد نا واش روم بن رہے ہیں تے وہ کچھ زیر تعمیر نے کوئی ٹیل ٹول لگ رہی ہے تے سارے بھائی بھی چلو جنہ ہو سکے ضرور تعاون کریا جو میں بار بار تے نہیں کہندا، بہرحال دل کھول کے تعاون کریا جو مسجد جڑا اتنے دینا چاہے تو اتنے بھی دے لو۔ بہرحال وقت زیادہ ہو گیا تے ذرا میرے بھائی آ جڑے جھولی پھیر دے پے نے نا، ہاں جی کی فرمانا آندے نے ہفتہ بھی پڑھانا، میں منگل بدھ بھی پڑھاواں گا، فکر نہ کرو ہاں انشاءاللہ۔ اللہ پاک رحمت فرمائے جنہی دیر رجو گے نہیں انشاءاللہ اسی بھی دین دے خادم سانوں کو بات سے کہے تے اسی ہوتے کھلو جائیں گے اللہ دی رحمت نال۔ بلے کو نہیں بلو آج ساڑھے کو تے نخرہ نہیں ہوندا، میں گیا اتھے اپنا رحیم یار خان تقریر کرن تے اتھے نا میں ڈیبو تے اترے آتے ہو کہندے مولوی سمیع اللہ ساجد تو میں سمیع اللہ ساجد اے جی کار تے نہیں آئے اور میں کار تے ہونا کو لکھے ہے مطلب کار تے ہونا بڑا مولوی ہے تے جب بس تے آوے تے نکا مولوی ہے۔ حافظ عبدالعلیم یزدانی صاحب ساری زندگی بساں تے ہی سفر کیتا ہے نا، اللہ پاک انہاں دی قبر منور فرمائے۔ اس واسطے اپنے یقین کرو آتے مہنگی کر دیتی تبلیغ، اللہ پاک ساڑھے حال تے بھی رحم کرے تے تواڈے تے بھی کرے۔ بہرحال سارے پائی ضرور یار 1,000 پایا جی، ہاں جی یار بندے بڑے نون والقلم وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون۔ اگے وَإِنَّ لَكَ لَعَجْرًا غَيْرَ مَمْنُونٍ وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ۔ ہائے چند میرے حضور مننا پاؤں گا ضرور، چندہ بھی کٹھاؤ لو نا، چند میرے حضور مننا پاؤں، سیانے بڑے ماشاءاللہ، چند میرے حضور مننا پاؤں گا ضرور، کوئی نہیں ہو دی شان دا میریاں اکھیاں دا نور، میرے دل دا سرور، کوئی نہیں ہو دی شان دا۔ نات نبی دی پڑھ دا جے کر میں مر جاواں، سونے اللہ دا سو واری میں ہاں شکر مناواں، بڑے کاری دی گل ہوئے رب دا فضل، کوئی نہیں ہو دی شان دا۔ مگر تو بعد کاری صاحب دی مسجد جو میرا درس ہے تے سارے بھائی تشریف لے کے آیا جو آکھ سکتے ہیں، بہرحال سارے تعاون کرو۔ الحمدللہ نحمدہ ونؤمن بہ ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا۔ ہاں آئندہ خطبہ جمعہ انشاءاللہ حضرت فاضل نوجوان قاری القرآن قاری احمد حسن ساجد صاحب انشاءاللہ اسی ایشا مسجد پڑھان گے، تشریف لے کے آیا جے۔ اور قاری صاحب فرما رہے ہیں حفظی کلاس
حفظ دی کلاس ماشاءاللہ وہ الحمدللہ اتنے جاری و ساری ہے. قاری حنزلہ صاحب حفظ دی کلاس ماشاءاللہ اٹینڈ کر رہے ہیں. اپنے بچیاں نو داخل کراؤ. قاری عبدالقدوس صاحب جیسے عظیم قاری بن گئے انشاءاللہ. سارے احباب یہ بھی ضرور توجہ دے. آج